میں واں اس گھر دا وڈا جوائی۔ جے میں ویاہ، اوہ کراچی۔ ہیلو۔ جے میں اوتھے ویاہ تے نہیں جاندا۔ کراچی شہر وی ویکھ کیسا ہے، ویکھ کی پگی ہے ایہدی ہے وی کراچی وی ایداں دا۔ اوہ ساڈی پڑھی لکھی فیملی سی، میرے ڈیڈی، میری مما پاپا کر گئے میرا، میں کی کر سکدا سی؟ ایہہ بھا جی، آہ وی مما پاپا کہن لگ گئے۔ توبہ، بس ایداں ہی آ، اردو ایداں ہی دلوں اتردی بندیوں۔ کراچی ویاہ کرا کے ایہنوں وی مما پاپا کہنا آ گیا وا۔ توبہ۔ ہن فیر میں جنا کراچی سمندر آ نا، اوہ سارے ناں وی منہ دھو لوے نا، تے ایہدا فیر وی نہیں ممی پاپا بندا۔ میں کہنا توں حساب لا کہ جس گھر دا ایہہ وڈا جوائی آ، اس گھر دا کی عالم ہووے۔ کی تباہی ہونی اس گھر دی۔ ہن میرے یار وی تسیں آ، میرے سب کچھ تسیں، میرے ویاہ تے، میرے مرن جین تے، میرے غمی خوشی تے کون میرے کم آیا؟ تسیں ہی آئے آ۔ اوئے اسیں تے کم آئے، لیکن جیہڑا سوہریاں تیریاں نے چن چاڑھیا نا، ایہہ بے ادب لگدی سی بھرجائی ماپیاں دی۔ ویکھ کیسی سزا دتی اوہناں نے۔ نالے اسیں خاندانی لوک آں، اسیں یاراں دے نال پورا موڈھا لا کے ٹری دا املی۔ تے بھلیا تدی تاں تہاڈے کول آئے آں، فیر دوبارہ تہاڈے کول مڑ مڑ کیوں آؤنا واں میں؟ او تے فیر مر، کوئی گل وی دس۔ میں جانا واں۔ لے۔ میں تینوں کہندا خبردار، مینوں غصہ نہ چڑھائیں۔ تے ساڈا رکشہ لین آئے آ وی جانا تے جاؤ یار، ایڈی کیہڑی گل؟ او یار ببلو، میرا جانا وی ضروری آ تے ایہدی پڑھائی وی ضروری آ۔ اچھا۔ پھس گئے آں دوواں پاسے۔ ہن اوہ میں جانا واں نا۔ ہاں۔ تے میرا ذہن بنیا وا کہ میں چل جاواں کراچی۔ اچھا۔ تے ایہدا ویسے وی ایتھے تہاڈے کول روح لگا وا۔ ہیں؟ تے ایتھے تہاڈے نال رہوگا۔ کی مطلب؟ جدوں میں ویاہ دیکھ آؤں گا نا۔ بھا، کتی نے بچے نہیں دتے ہوئے۔ آہو۔ اوہدا روح لگا اوتھے نال۔